السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي شرفنا بولاء الحسين وأجلى عيوننا بالبكاء في عزاء الحسين والصلاة والسلام على آباء الحسين وأبناء الحسين وأحباء الحسين وأتباع الحسين وأنصاره وبعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد وهو أصدق القائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا حضرات گرامی، سادات مومنین، موالیان حجر کرار، حوضداران آل رسول اور عزاداران فرزند بطول، سلام علیکم توفائی آل مدد۔ میں نے اس ویلے جناب کے سامنے قرآن مجید 22ویں پارے پہلے رکوع سورہ احزاب دی مشہور آیت مبارکہ تلاوت کی ہے۔ اس آیت مقدسہ وچ خالق نے، اس آیت مبارکہ وچ مالک نے اہل بیت نبوت، اہل بیت عصمت، اہل بیت تطہیر دا تعارف کرائے۔ قبل اس کے بارے میں میں کچھ اپنے کاجمج الفاظ سے چل کر آئے چٹے گئی ہے۔ کسی ماں باپ نے اپنے بچے لی جڑا گردے دا مریض ہے وہ دی صحت واسطے دعا کرو، پروردگار عالم چار دا معصومین دا صدقہ انہوں شفاء کاملہ عطا فرمائے۔ اور بھی جس قدر سادات و مومنین مومنات مریض ہیں، مولا بیماری سجاد دا صدقہ سب انہوں شفاء کلی عطا فرمائے۔ چونکہ ٹائم صرف 1 گھنٹہ ہے تو میں کوئی 10 بج کے کوئی 17 منٹ تے بیٹھا، چلو کوئی 1-2 منٹ اور گزر بھی گیا ہے فون والے۔ اے محمد اکرم اختر صاحب سرکار امیر کائنات کا جنازہ کس پڑھایا؟ اے سرکار حسن مجتبیٰ علیہ السلام نے خود سرکار کی نماز جنازہ پڑھائی ہے اور دفن بھی فرمایا۔ اور دفن کردے چونکہ واپس آئے نے ایک ویرانے وچ کسے بندے نو ٹھائی مار کے روندیاں سنیا سرکار نے۔ حضرت اس ویرانے وچ گئے، ایک بندہ جڑا پیراں تو ہتھاں تو لنجا بالکل اس ویرانے پیا تے ٹھا مار کے فریاد کر رہا ہے کہ میرے محسنہ دیر دے میرے محسن تریجی رات ہوئی ہے، تو میرا پتہ نہیں لیا۔ خودی دردناک آواز سن کے پاک امام حسن خودی کول پہنچے، خودی کروٹ بدلی، معذور آئی، ہاتھاں پیراں تو لنجا آئی۔ سرکار نے فرمایا بھائی وہ کون ہے جنہوں تو یاد کرتا ہے؟ وہ کہندا یاد اسی واسطے کرنا پہ اج تک نہ ہی نہیں سو دس، بے نامی وچ میں یاد کرنا محسن، کوئی وہ دی نشانی کہنے لگا اکھاں تو نابینا، ہتھاں پیروں تو معذور ہاں، صرف اینا جاننا پہ وہ دی آواز تواڈی آواز نال ملتی ہے۔ ماشاءاللہ 3 راتاں گزر گئی، میں کئی سالاں دا اتھے پیا،
رات کی تاریکی وچ آ کے میری کروٹ بھی بدل دے ہیں، میرے کھانا خوراک بھی دے ہیں، پھر چلے جاتے ہیں۔ 2 وقت میری دیکھ بھال جاری رکھی ہے اسی جگہ۔ تیجی رات نظر نہیں آئے، آواز مانوس ہے، تھوڑی آواز آواز ملتی آئی، سا بیالا سوتے ہی امام حسن دی ٹھا نکلی، فرمایا وہ میرا بابا علی ہے۔ محتاجاں دا سہارا، ہر دنیا دے غریب دی لج، کائنات دے خدا دی خدائی وچ کائنات دے فریادیاں دے فریاد رس باذن اللہ مولا علی ہن۔ صحیح روایات کے مطابق حضرت کی نماز جنازہ سرکار حسن مجتبی ہی پڑھائی ہے۔ آیت پڑھی ہے میں نے سامنے، یہ آیت ایسی ہے کہ پورا اشرا چاندی ہے، خلاصہ کر دینا۔ در رسول اور بطول تو لے کے امام بارگاہ مصطفیٰ آباد تک کل دنیا دے شیعہ اور خانہ حضرت ابو بکر تو لے کے یعنی انہوں دی دختر ام المومنین حضرت عائشہ اور فرزند جلیل حضرت محمد بن ابو بکر تو لے کے 14ویں 15ویں صدی دے حضرت مولانا شاہ احمد نورانی صدیقی تک یہ اپنا شجرہ نسب کہندے نے حضرت ابو بکر دی اسی اولاد ہاں۔ توجہ ہے جناب؟ مولانا شاہ احمد نورانی حضرت ابو بکر دی اولاد چوں جویں بزرگاں نوں لوکاں سیدنا لکھ لیا اوویں انہاں نوں بھی شاہ صلوات پڑھیں بابا تے بلند درج کرا۔ ہر دیوے پہ خانہ حضرت ابو بکر تو لے کے مولانا شاہ نورانی صدیقی تک طاہر القادری، عبدالستار نیازی، حامد سعید کاظمی، صاحب دادا فضل کریم اور بنیامین شاہ تک کل کائنات دے اہل سنت یہ دونوں کر اپنی اپنی کتب حدیث دی بنا تے اس نقطے تے متفق ہیں کہ یہ آیت تطہیر اس ویلے نازل ہوئی جدو چادر وچ 5 پاک اکٹھے ہوئے۔ 65 تو 70% علماء اہل حدیث، 45 تو 50% محققین علماء دیوبند، 1000 تنقیحات کڈن دے بعد، 1000 تعویلات کرن دے بعد بالآخر پہنچ ہے کہ وہ بھی اس نقطے تے آ گئے، متفق ہو گئے کہ حدیث رسول کی بنا پر تو اہل بیت یہی ہیں جو چادر میں آئے تو تطہیر کی آیت نازل ہو۔ دوسری بات، پوری کائنات دے مسلمانوں وچ متفق ہے، متفق علیہ ہے کہ نہ کوئی آج تو پہلے جمع نہ کوئی اس دور وچ موجود ہے، نہ قیامت تک کسے جمنا ہے جڑا رسول پاک تو زیادہ یا بہتر قرآن دی کسی آیت دی تفسیر جانتا ہو، کیونکہ حضرت وحی الہی دی لکھا ہے کہ چادر تطہیر کے نیچے 55 پاک کے علاوہ کوئی اور ہستی بھی داخل ہوئی تھی۔ آخر ہستیاں دا کی کام سی داخل ہونا جدو ام المومنین ام سلمہ، تفسیر ابن کثیر نوٹ کر لو جلد 3 صفحہ 485 وچ ام سلمہ فرماندیاں نے یہ ایک شان نزول ہے کہ نازل طلع تو فی بیتی وانا جالسۃ علی باب البیت، یہ آیت تطہیر میرے گھر وچ نازل ہوئی اور چادر اہل بیت موجود ہیں۔ سرکار نے فرمایا ام سلمہ دروازے تے بیٹھی رہ کو بغیر آئے آنے نہ پایا، اپنا یہ روکنا نہیں۔ اتنے وچ علی و فاطمہ والحسن والحسین دی صدا تے دروازے تے علی و بطول حسنین پہنچے۔ ام سلمہ کھڑی ہو گئی، آداباً احتراماً رستہ چھوڑیا، پاک رسول تک پہنچے۔ چادر تطہیر وچ جدو 5 پاک اکٹھے ہو گئے تو اس ویلے رسول فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، میرے خالق یہی ہے میری اہل بیت، یہی
مستدرک حاکم دی جلد 3 وچ اس ام سلمہ دی روایت جتنا جملہ زیادہ ہے والفیض حابتن، میں دیکھا کہ آسمان تو فیضان باران رحمت شروع ہو گئی. میں حیران و پریشان ہو کے چھت وال دیکھا بھی چھت چیر کے بارش آئی کیویں. اگے زمین وال ویکھیا وہ نمی کوئی نہیں، تو میں سمجھ گئی میری ضمیر آواز دیتی ام سلمہ کا پاگل نہ ہو، یہ پانی تے بدلاں دی بارش نہیں ہے، تے خالق دے نور تے فیضان دی برسات ہے. نور جڑا کسے چھت دا محتاج نہیں، تے بارش ہوندی تے زمین تے قطرے گرتے نمی ہوندی. ایک خالق دے نور تے فیضان دی برسات ہے. میں اب فوری طور تے اٹھی پاک رسول دے قریب گئی، چادر دی کنی چک کے حضرت کو پوچھا یا رسول اللہ اتاذن لی ان ادخل تحت هذا الكساء، اللہ دے سونے حبیب کیا تسی مینوں بھی اجازت دیندے ہو میں اپنے آپ نو اس چادر دے تھلے لے آواں، میں بھی شامل ہو جاؤں. ابن کثیر امام الوہابیین حدیث لکھدا ہے کہ جذبہ رسول اللہ پاک پیغمبر نے ام سلمہ دے ہاتھ چوں چادر دی کنی چھک لی اور فرمایا قومی فتنحی لی ان اہل بیتی، ام سلمہ اٹھ اور علیحدہ ہو جا میری اہل بیت سے. حضرت فرماندیاں ام المومنین فرماندیاں میں اپیل چا کیتی، نظر نگرانی کیتی، نظر ثانی دی التجا کیتی، یا رسول اللہ میں تیری اہلیہ تیری گھر والی تیری بیوی تا ایسی ویسی بھی نہیں، تابع دار وفاشار نیکوکار، الستو من اہل البیت، مینوں جو آکے پہ اہل بیت تو علیحدہ ہو جاتے میں ہو گئی. جب کیا میں اہل بیت داخل نہیں ہوں؟ سرکار نے فرمایا انت من ازواج رسول اللہ، تو میری بیویاں جو نیک اور پاکیزہ بیوی ضرور ہے پر اہل بیت ہی ہوئی ہیں. ابن کثیر دی کتاب نے ابن سلمہ دے سوال نے مصطفیٰ دے جواب نے مسئلہ قیامت تک رڑے چاڑ دیتا کہ پیغمبر دی بیویاں ہو رہے ہیں تے پیغمبر دے اہل بیت ہو رہے ہیں. جنہ کو کنی چھک کے اٹھایا جائے وہ ازواج ہیں، جنہ نو بلا کے چادر اللہم ہؤلاء اہل بیتی فرمایا جائے وہ اہل بیت ہے. ہوگی بات. تیسرا خالق نے اس آیت نو شروع کیتا ہے انما کلمہ حسر نہ. انما کلمہ حسر جڑے 2 حرفاں دا مجموعہ ہے، علماء ساروں نہ پڑھے سارے جان دے. راتی میرے سامنے 2 عالم آئے سن، مولانا ذاکر حسین ساکی تے مولانا غلام حیدر، میں انہاں دا نام لیا. بعد پتہ چلا کہ اور بھی علماء کرام آن، لیکن وہ مینوں رات مل نہیں سکے، شاید میں ہن چلے گیا ہوں. گواہ بنانا جنہیں علماء ہو. یہ 2 حرفاں دا مجموعہ انما، انا حرف مشبہ بالفعل ہے اور ما موصولہ یکاف ہے. جنہ چر علیحدہ علیحدہ رہن انا رہندا ما رہندا، جدوں مل جان مسافہ کر لین گلوکھڑی پا لین تے ناو دی بولی چ مرکب ہو جان، اس ویلے ایک کلمہ بندا انما. یہ حسر دے معنی پیدا کرتا ہے جنوں اپنے دائرے حصار چ لے لے دس دے جیو جا اے ویو جا ہور کوئی. جے کسی چچی شے نوں اپنے حسر چ لے لے انما کلمہ حسر تے دادا اچھیاں چیزاں بہت ساریاں ہون گیا پہ جیو جی اچھی اے وے جتھے انما آیا ایو جی اچھی شے دنیا تے اور کوئی. جے کدے بری چیز تے وارد ہو جائیے انہوں حسر چ لے لے انما کلمہ حسر تے دادا برائیاں جگتے ہزاراں ہون گیا پہ ایو جی برائی بھی جگتے اور کوئی نہیں جیو جا اے انما دے محسور ہے. اور اگر کسی پاک میں ذکر وچ وارد ہو جائے انما کلمہ حسر تے دادا پاک و پاکیزہ اور بھی ہون گے پجیو جا اے پاک ہے جتھے انما آیا ایو جا پاک کوئی نہیں. تے جے کسی پلید نو لے لے اپنے حصار وچ انما کلمہ حسر تے دادا نجس اور پلیت نجاست اور پلیتیاں ہور بھی ہزارہ ہون گیا پجیو جا اے پلید اے پلیداں دا پلید جتھے انما وارد ہویا ایو جا پلید بھی دنیا تے ہور کوئی نہیں. علماء بیٹھے ہو، اے جڑے جڑے میں جملے عرض کیتے نے ہر جملے دی تائید وچ مثال تے قرآن دی آیت سن. بسم اللہ الرحمن الرحیم
میرے خالق دا پاک قرآن، میرے مولا دا پاک فرمان، انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل شیطان، شیطانی کم دنیا تے سینکڑے تے ہزار ہیں، پر جتنا جوا شراب وغیرہ شیطانی فعل ہے نا جی، شیطانی فعل جگ تے اور کوئی نہیں۔ انما المشرکون نجسون، نجات پلیتیاں دنیا تے سینکڑے نے، پر جتنا مشرک پلید ہے، پلیداں دا پلید، پلیداں دا پلید، اجے پلید دنیا تے اور کوئی نہیں۔ کسے وچ سیراں دے حساب نال شرک ہوئے ہے وہ بھی پلید، کسے چ بریک چالاں۔ قل انما انا بشر مثلکم، بشر دے آدم تو لے کے زہرا دے بابے حسنین دے نانے حیدری مولا تک لکھاں کروڑاں ارباں خرباں نہیں لا تعداد ہوئے نے، پر جیسا حسنین دا نانا بشر اجیا بشر کائنات وچ ہور کوئی نہیں۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون۔ ولی دنیا میں ہزارہ ہوئے نہ آئندہ ہون کے پہ اللہ رسول دے بعد جیسا حیدری دا مولا علی ولی ہے، حسنین دا بابا علی ولی ہے، حضرت عمر دا داتا علی ولی ہے، ایسا ولی دنیا تے اور کوئی نہیں۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پاک تے آدم تو لے کے عیسیٰ تک نبی بھی ہوئے نے، غیر نبی بھی ہوئے نے، آئندہ بھی ہون کے پہ جیسے پانچ پاک ہیں ایسا پاک کائنات وچ اور کوئی نہیں۔ جیسے اے پاک ہے نہ انہاں جا پاک دنیا تے اور کوئی نہیں، جیسے اے پاک ہے اے ہو جا پاک دنیا تے۔ اس جملے جمالی دا ایک ذرا تفصیلی جملہ بتا کے عرض کرنا۔ ادا مطلب ہے وہ آدم نبی معصوم پاک ہے، نوح نبی معصوم پاک ہے، ابراہیم نبی معصوم پاک ہے، موسیٰ عیسیٰ نبی معصوم پاک ہے، داؤد و سلیمان نبی معصوم پاک ہیں۔ انما یرید اللہ دے حسر نے دسیا، چادر تطہیر دے حسار نے دسیا، جس شان دے پاک ہیں یو جا نبیاں معصومہ پاکاں دی لسٹ وچ بھی انہاں پنجاں دے جوڑ دا پاک نظر نہیں آندا۔ تے جے اجازت دے میں در تھوڑا جا چونا لواں، جی میرے ضمیر کسے والے مینوں چونا ماریا ہے، شاید کوئی جاگ جا غفلت دی نیند تو۔ بڑے ادب دے نال بڑی محبت نال عرض کرنا، میرا سونیا ویرا، میرا سجنا، میرا مکھڑا، میرے چند، جدو آدم تو لے کے عیسیٰ تک معصوماں نبیاں پاکاں دی فہرست نہ پنجاں دے درجے دا پاک نظر نہیں آوندا، تے چلی دیا پترا انہاں نوں مسلم شیخاں نال کیویں ملائی بیٹھا ہے؟ کچھ فرق نہیں چاروں میں۔ مسلم کچھ فرق نہیں ان چاروں میں۔ میں سارے لفظ جڑے نو اشارے چ کہہ گیا۔ آؤ حضرت عمر دے کرو پوچھ لیے پیک ہو جائے نہیں۔ میرا پرانا مرشد ہے، میں صدقے میں قربان۔ الریاض النظرہ فی مناقب العشرۃ المبشرہ، جلد نمبر 2 صفحہ 275، مطبوعہ مصر میرے ہاتھ میں۔ حضرت عمر دے صاحبزادے عبداللہ ابن عمر، وہ بھی صحابی، اگو باپ بھی صحابی، صحابی ابن صحابی رضی اللہ ابن رضی اللہ، تقریر کر رہے باہر صحابہ دے فضائل دا ذکر کر رہے ہیں، وہ کری جا رہے فلانے آ دیتا، فلانے انہیں اٹھ دیتے، فلانے گھوڑے دیتے، فلانا مالک نہیں جنگ دے سامان لے انہیں تلواراں دیتیاں، فلانے آ خیرات کی تھی۔ گل سنتے پے؟ وہ جیوں لگا نا رضی اللہ رحمت اللہ دوالے انہوں نے ذکر کرتا رہے۔ ایک سیانٹا جا بزرگ اٹھیا، وہ تقریر مدینے پاک فقال رجل لابن عمر یا ابا عبد الرحمن فعلی، اے ابو عبد الرحمن، وہ کنیت ہے، نام عبداللہ ہے، ابو عبد الرحمن سارے دا ذکر پیا کرنا، فلانے آ کیتا، فلانے آ کیتا، تے علی مولا علی دا ذکر نہیں کیتا، انہاں بھی کچھ کیتا ہے، یک ہے کہنے کے بیٹھ جائے کہ خلیفۃ المسلمین دا پتر ہوئے، ان کون اٹھے؟
ادب ادب لرزہ پھر اٹھیا کہنے لگا تو میں سوال کیتا ہے خالق دا حکم ہے بھی جدا پتہ نہ ہوئے فاسالو اہل ذکر ان کو تم لا تعلمون اہل ذکر کو پوچھو جدا پتہ نہیں. از ذکر پورے قرآن دو ہستیاں لے آیا یا قرآن لے آیا یا پاک رسول لے آیا. یہ مطلب ہے جی پتہ نہیں تے رسول دے وارثاں کو اہل بیت کو پوچھو تے جے نہیں مسئلہ یاد تے قرآن دے عالماں کو پوچھو. یہ دو ہی تعویلاں نے تریجی تے تفسیر اج تک کسے کیتی ہوئی نہیں. تے تسی مینوں آندے ہو پنا کیا بھائی میں جڑا تینوں آکھیا نا بہ جا تیری عقل دی بے سمجھی تو آکھیا بہ جا. عقل کا بے سمجھی والی جناب کیڑی گل ہے؟ تسی ذکر کرتے ہو فلانے رضی اللہ دی خوبی فلانے تے فلانے رحمت اللہ کمال فلانے وچ تے میں مولا علی دا نام چاہیا بھی علی دا بھی ذکر کر لیا تھوڑا جا کیوں تکلیف کوئی گل تسی مینوں آکھیا بہ جا. کہنے لگا گل اصل وچ اے وے میرا موضوع ہے صحابہ کرام دے فضائل دا ذکر. جیڑا جیڑا صحابی ہے وہ دا ذکر کردا رہے علی کوئی صحابی ہے آریاد نظرہ فی مناقب الاحسان بن عشرۃ المبشرہ ابن عمر کہندے نے علی من اہل البیت لا یقاس بہم. کملیا تیری بے سمجھی تے تینوں بٹھا کے کیا بہ جائے اس واسطے کہ تینوں یقین آئے نہیں عقل کو نہیں. علی کوئی صحابی علی تے اہل بیت تطہیر کی شامل ہے. علی نال صحابہ دا کیویں قیاس کراں؟ علی عرشی ہے فرشی علی نوری ہے خاکی. علی تے رسول دی طرح سلام ہے نہ تے سلام نہیں. علی تے رسول دی طرح درود ہے نسلی بے درود ہے. ہوں جی ایک گل مولوی تاج الدین حیدری کہتے صحابہ دی توہین ہوگی تے اے صحابی جڑا کہندا پیا اپنی کتاب وچ او دے لفظ میں نقل کیتے نے علی ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی درجتہ ہی. علی نو دیکھنا ہوئی تے علی نو رسول دے درجے چ ویکھ جتھے رسول ہے اوتھے ہی نفس رسول ہے. یہ عبداللہ ابن عمر کا بیان ایویں گل. امام فخر رازی تفسیر کبیر وچ علامہ ابن حجر مکی فوائد کے محرکہ صفحہ 149 طبع ملتان تے صفحہ 147 طبع مصر تے طبع صفحہ 122 طبع قدیم ترے نسخے نے میرے کو سوائق دے. وذکر الفخر الرازی ان اہل بیت صلی اللہ علیہ وسلم یصابون فی خمسۃ اشیاء. امام فخر رازی فرماندے نے اپنی تفسیر کبیر علی نو باقی لوگاں دے برابر نہ سمجھی. رسول دی اہل بیت 5 صفات وچ رسول دے برابر ہے. کہ سلام جویں پاک نبی تے سلام ہے السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. ایویں رسول دی آل تے سلام ہے سلام علی آل یاسین. اے سید سردار کری آل تے سلام. وفی صلات دوجی صفت جس دے وچ اہل بیت رسول دے برابر ہے وہ ہے درود. پڑھو نا ذرا درود پاک. اللہم صلی علی محمد و آل محمد. یہ تے درود ہے جڑا تسی سید پڑھتے ہو امام باڑے تے مسیتاں چ بھی نماز دیتی ہوئے پڑھنے آسی سارے. ایک درود ہے جڑا باقی فرقے پڑھتے میں وہ پڑھیا بھی ہے تے پڑھایا بھی ہے. بخاری وچ صحابہ نے پوچھا یا رسول اللہ سانو سلام دا تے پتہ چل گیا حضور تے کیویں پیش کرنا ہے تے کیف نصلی علیکم اہل البیت تواڈے تے درود کیویں پڑھی. سرکار نے فرمایا قولوا اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على ابراہیم وعلى آل ابراہیم انك حمید مجید. یا اللہ درود بھیج رسول اور رسول دی پاک آل تے اوویں جویں ابراہیم تے اودی آل تے بھیجیا. کی سن دے ہو ماشاءاللہ جان ہے جڑا ہے درود پاویں تہاڈا امام باڑے دا او دے وچ بھی رسول دے بعد آل بلا فاصلہ آل تے درود ہے. اللہم صلی علی محمد و آل محمد. تے پاویں مسجد والے مولویاں دا اہل حدیث ہون دیوبندی ہون بریلوی ہون حنفی ہون شافعی ہون مالکی ہون حنبلی ہون چشتی ہون صابری ہون سہروردی ہون قادری ہون انہاں دا درود او دے وچ اللہم صلی علی محمد و علی آل محمد. اللہ دے فاصلے نال او بھی رسول دے بعد آل تے بلا فصل درود. ہن ترے حدیثاں نے ایک حدیث پاک رسول نے فرمائی ہے ساری سیاستاں وچ من صلی علیہ
صلی اللہ علیہ عشرہ، جیڑا کوئی بندہ میں پاک رسول تے ایک دفعہ درود پڑھے اللہ وحدہ لا شریک کو دیتے 10 مرتبہ رحمت کرتا ہے۔ دوجا ہے کہ من شمع واردن فلم یصلی علیہ فقط جفانی، جیڑا بندہ کو خوشبو سونگے یا باغ جائے تے پھلاں دی خوشبو دے مسام نو ٹکرائے ولم یصلی علیہ تے میرے تے درود نہ پڑے، سرکار فرمایا وہ اوویں ظالم ہیں جویں یزید مظالم ہے، تو پڑھنا ضروری ہو گیا۔ ایک اور حدیث پاک رسول نے فرمایا من ذکر عندہ ولم یصلی علیہ فقط جفانی، جدے سامنے میرا نام نامی اس میں گرامی لیا جائے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے میرے تے وہ درود نہ پڑے گویا انہیں میرے تے ظلم کیتا۔ ذرا پڑھو نا سارے نو گواہ کر کے زور نال درود، تاکہ ایک دفعہ دی بجائے 10 مرتبہ اللہ رحمت کرے۔ میں کو تواڈے کول ساہ لین لئی نہیں پڑھوایا، ایک مسئلہ سمجھان لئی پڑھایا۔ وہ مسئلہ جیڑا آج تو کو 38 سال پہلا میرے ضمیر نے مینوں ملامت کر کے سمجھایا، نہ کہ درود پڑھنا ہے جی پڑھنا، اللہم صلی علی محمد وآل محمد، اللہم صلی علی محمد وعلی آل محمد، خوشبو سونگے تاں درود پڑھے، نماز پڑھے تاں درود پڑھے، پاک رسول دا نام نامی اس میں گرامی آوے تاں درود پڑھے، جدوں بھی درود پڑھنا آل نال بلا فصل، اللہم صلی علی محمد وآل محمد، اللہم صلی علی محمد وعلی آل محمد، آل متصل رسول دے نال ہے۔ اے مولوی صاحبہ جدو کعبے ال منہ کر کے نماز دی حالت تے عبادت تے کعبے ال منہ ہوندا ہے اودوں درود پڑھنا تے آل بلا فصل ہے، تے جدو واز دے منبر تے چڑھ کھلونا اودوں 6 فٹ دے وچ 3 رضی اللہ لیا کے فاصلہ بنانا یا رضی اللہ وچوں کٹ یا درود بدل بلا فصل ہے۔ توجہ ہے جناب، پہلی صرف جدے چ رسول آل رسول برابر و سلام، دوجا درود، تیسرا وفی تحریم صدقات، تیسری صفت جد ویلے بیت اہل بیت رسول دے برابر حرمت صدقہ زکات ہے۔ امت دا پاویں کیڈا راٹھی کین ہو جا حالات بدل تے صدقہ حلال ہی، سید آل نبی اولاد علی سید پاویں کیلا کنگال ہوئے او دے تے صدقہ حلال نہیں حرام ہے۔ امرات مشکاۃ شریف ایک بخاری تو پہلے دا دور کراتے ہیں، 161 باب واللہ تحل اللہ صدقہ دا باب، حضرت ابو ہریرہ فرماندے نے یا ہوتی ہے بتامن، جدوں کو بارگاہ رسول وغیرہ وچ بارگاہ رسول وچ کھانا وغیرہ پیش کیتا جاوے، حضور سب تو پہلے پوچھ دے سن احدیت نام صدقہ، اور لیاون والے سونیا اے سید دی بارگاہ ہدیہ نذرانہ تحفہ لے کے آیا یا صدقے دا مال ہی؟ ان قیلا صدقۃ، عرض لیاون والا کہے یا رسول اللہ اے ساری جڑی پرات گوشت بھنے دی لیاندی ہے اے صدقے دی، اے جڑا کھجوراں دا ٹوکرا لیا کے تریا سرکار دے حضور صدقے دا، تے قال علی صحابہ کلو، پرات صحابہ ریڑ کے فرماندے صحابہ نو پہ تسی کھا جاؤ میں نہیں کھا سکدا، ہے تواڈے لیے حلال ہے میں نہیں کھا سکتا۔ ایک حدیث دی شرح اسی حدیث دی شرح لکھا کہ شمع رسالت دے پروانے صحابہ اکرام وچوں جوان نے اٹھ کے عرض کیتا یا رسول اللہ کھاواں گے ضرور، رزق بھی ہویا حلال بھی ہویا، پھلاں چوں کھجور تو تے طاقتور شے کوئی نہیں، خوراک وچوں گوشت تو بہتر وٹامن کوئی نہیں، تے نالے پاک بھی ہے نال حلال ہے، اتوں سرکار دا حکم بھی ہوا کھاواں گے اسی چھڈاں گے فلوس بھی نہ، پر یا رسول اللہ ذرا ایک بوٹی چاہ کے کھا کے سانو تبرک بنا دیو، تو ایک کھجور چک کے سانو تبرک کر دیو۔ ایسے مشکات لکھے تو بھائی سوکات پاک پیغمبر فرمایا آرام نال بیٹھ جو ان صدقہ حرام لمحمد ولی آل محمد، اور میں صدقہ کیویں بناواں تھانوں تبرک بنا کے کیویں صدقے دا دیواں، میری دی ذات دی تے نہیں میری آل دے وی قیامت تک صدقہ حرام ہے، میں حرام کیویں منہ وچ پاواں؟ تو میرے لیے بھی حرام ہے، میری اہل بیت لیے بھی، تواڈے واسطے حلال ہے، کلو حلالا طیبا، کھائی جاؤ چائی جاؤ پچائی جاؤ، مطلب یا خود نہ کھانا۔ توجہ ہے جناب؟ تے چوتھی وفی طہارت، چوتھی صفت اسم تو طہارت،
انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، جویں تطہیر دے چادر تے رسول بہ کے معصوم و مطہر ہیں، علی و بطول حسنین بھی اوویں معصوم و مطہر ہیں۔ تے پنجویں فی وجوب المحبت ہے، جویں پاک نبی دی محبت ہر مومن تے واجب ہے، محبت دا فرض ادا کرے تے مومن بندا، تے جے محبت اہل بیت رسول تو دستبردار ہو جائے مومن نہیں۔ اصح الکتب بعد کتاب الباری، صحیح بخاری جلد اول سب طبع بیروت۔ سرکار نے فرمایا کتاب الایمان لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من ولدہ ووالدہ والناس اجمعین۔ اس اللہ دی قسم ہے جہدے قبضے چ میں رسول دی جان ہے، تواڈے چ کوئی بندہ اُنّا چر مومن کامل ہو ہی نہیں سکتا جب تک مینوں اپنے ماں باپ نالوں، آل اولاد نالوں، بیوی بچیاں نال، حتیٰ کہ اپنی جان نالوں بھی زیادہ محبوب نہ مننے۔ آج شفا قاضی یاد میرے ٹیبل تے پئی ہے، میرے پرانے مرشد نے ایک دفعہ سرکار تے قربانی دا ذکر کردیا پہ میں بڑا قربان ہو گیا حضور، تانوں تواڈے نال ساری دنیا تو زیادہ مینوں محبت ہے۔ کنی کو محبت ہے بھائی تینوں؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا یا رسول اللہ ماں باپ نالوں، بھیناں بھائیاں نالوں، بیوی بچیاں نالوں، ساری دنیا نالوں سب تو زیادہ مینوں سرکار نال محبت ہے، الا نفسی، سوائے اپنی جان دے، ہر شے نال وقت حضور دے چہرے دے آثار ہوئیدہ ہوئے جلال آ گیا۔ حضرت فرمایا والذی نفس محمد بیدہ یا عمر، اس اللہ دی قسم جدے قبضے چ میری جان ہے عمر، تواڈے چوں کوئی بندہ اُنّا چر مومن ہو ہی نہیں سکتا جب تک مینوں اپنی جان نالوں بھی زیادہ، ہر شہر نالوں تے ہے اپنی جان نالوں زیادہ محبوب نہ منے۔ اس ویلے حضرت عمر کول تلوار ہے، چھکے باہر سٹی نیام تے گاٹے تے رکھ کے کہنے لگا سونیا تیرے تو جان بھی قربان ہے، حکم دیویں تے میں آپ ہی گاٹا لا لواں۔ تے شفا نے لفظ الان یہ دو تعبیلاں نے پہ ہون کہنا ہے، پہلے نہیں یہ گل کہی ہون کہنا ہے۔ تے جڑے مؤیدین سرکار دے مرید انہوں کہتے ہیں الان عمر ہون تو پکا مومن بنیا جدو جان وارن لگ گئی۔ تے یہ مطلب ہے جویں رسول دی محبت واجب ایمان ہے، کوئی بندہ مومن نہیں ہو سکتا جب تک اپنی ماں باپ نالوں، آل اولاد نالوں، ساری کائنات نالوں، حتیٰ کہ اپنی جان نالوں بھی زیادہ محبوب سمجھے۔ وہ معیار ہے جہاں محبوب سمجھتا وہ اپنی جان جائے جائے رسول دی جان بچانا، تے جہاں رسول جائے جائے آپ جانتا۔ ایک بڑے ٹھیٹ جہ مولوی آن نام نہیں لینا، مناظرہ ہویا کو 22-23 سال پہلے آرہ والے، تو کہنے لگا بھی جی بزرگ نہیں لڑے، علی علیہ السلام جی میدان جنگ چ لڑے نہیں ڈٹ کے تو انہوں کا فرض ہے، انہوں نے ایک فرض ادا کیتا، تے جی بزرگ گئے تو انہوں نے ایک فرض ادا کیتا۔ مولوی صاحب 10 پہ جان بچانا فرض ہے یا نہیں؟ سمجھ گئے پہ جی علی جان لڑائی ہے تو انہوں نے اپنا فرض ادا کیتا، رسول تو جان قربان کیتی، جڑے نہ سکا انہوں نے جانا بچا کے ٹر گیا، جان بچانا میں فرض ہی آئی نا۔ امام راضی آیت لکھتے ہیں جویں پاک نبی دی محبت واجب اور ایمان، ایویں پاک نبی دی اہل بیت دی محبت بھی واجب ہے۔ قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى ومن یقترف حسنۃ نزد له فیہا حسنا ان اللہ غفور شکور۔ سجن بیٹھے ہو جڑے میرا بھائی اہل سنت آئے ہو کہ کتاب الہی تے ہاتھ نماز واجب ہے، روزہ واجب ہے، حج واجب ہے، زکات واجب ہے، خمس واجب ہے، جہاد واجب ہے، اہل بیت دی محبت بھی واجب ہے، نماز روزے نالوں بھی ود کے واجب ہے۔ یہ صرف عقیدت نہیں، ذاکری واحدانہ بات نہیں، کسی بھی واجب دی ادائیگی دے اتے اللہ نے اینے سلے نہیں دیتے ٹھیر جننے کو آل محمد دی محبت کے سلے دے تے قرآن دے وچوں پڑھ کہ اللہ کا آخیا بھی نماز پڑھیا کر، نہ پڑھی تو اللہ تینوں سزا دے گا، دوزخ سٹے گا۔ نماز پڑھیا کر، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، برائی تو نماز روک دیے۔
تے مسیتوں نماز پڑھ کے نکلے باہر جا کے کوئی برے کام نو کرے تو لوگ آتے چنگا نمازی ہیں تو آپ بعد آ گئے جے مداومت کی تھی اللہ دا سجدہ کر دے رہے خدا گناہ معاف کرے بس جنت دے دے گا بخشش ہو جائے روزے دا بڑا ثواب ہے اللہ نے فرمایا تے پاک حبیب نے فرمایا پہ ہر عمل دا جزا اللہ فرشتہ نے کہا دیو میرے مومنان میرے بندیاں پر روزے دار دا صلہ میں آپ دیاں دا دستے قدرت نہ اے وہ عمل ہے جڑا انہیں ستویں کوٹری چ بہ کے بھی کھا سکتا سی پی سکتا سی میری رضا دی خاطر نہ کچھ کھادا تے نہ کچھ پیتا دا صلہ میں دستے قدرت دے سا ایڈا ٹھیر دیتا پہ مالا مال ہوئے اس جزا ہے حج دے بارے بھی آیا پہ حج کر لے اللہ مقبول کر لے حج مبرور ہو جائے تو ایک دفعہ بندہ توبہ کر لے گناہ تو انج پاک ہوویندا جویں بغیر گناہ دے ماں دے پیٹ چ پیدا ہویا بڑا جد مگر کسے تے ترے سلے اللہ نے نہیں دسے جڑے محبت اہل بیت کے دسے فرمایا ومن یقترف حسنۃ نزد له فیہا حسنا ان اللہ غفور شکور اہل بیت رسول دی محبت دے سلے ترائے نے پہلا سلہ ہے پہ جدوں اہل محبت دی محبت دا فرض ادا کر کے مومن محب بن گیا اس ویلے پہلے گناہاں تے کانی پھر گئی ان اللہ غفور تے نزد لہو فیہا حسنا جڑے آئندہ محبت اہل بیت دے دا بعد عمل بجا لے آوے گا انہاں نوں وعدہ ہی ہوندا جائے گا وعدہ ہی ہوندا جائے گا وعدہ ہی جان گے قیامت تک ایک حدیث اہل بیت سے چاہتا بھی جنت مومن جائے گا نا تو وہ جی پک ڈنڈیاں ہوندیاں تے سجے پہاڑیاں تے پتھر اچے اچے ڈھیر تے پہاڑیاں وہ تھوڑا جا منزل چلن دے بعد مومن فرشتیاں نو آکھے گا میری تے جنت تے اللہ وعدے کیتے بڑے فروٹ تے بڑے محال تے بڑے سونے تے گارے کستوری دے گارے تے سونے چاندی دیاں اٹاں تے بڑے نہراں جاری تے حور العین مینو کہڑے جی پہاڑی علاقے پک ڈنڈیاں چ لئی پھر دو یہ جنت ہے انہیں آخیا ذرا 4 قدم اگا تے ہو سونے وہ بھی آ جاندے نے جنت دے باغ بھی مل جاندے نے سب کچھ پر آ جڑا یہ کوئی جنگل پہاڑ نہیں ہے یہ اہل بیت دی محبت دے بعد جڑے عمل لیا رہا ہے ودتے رہے نے ڈھیر لگتے رہے نے تیری آخرت دے یہ پہاڑ بن گئے نہیں یہ وہ پہاڑ نہیں جس پہاڑ نو آکھے گا نا میں میرا صلہ جنت دی باغ دی شکل ہو جائے اتنے ہو جائے یہ تیرے نیکیاں نے جڑیاں اللہ وداندا رہا اہل بیت دی جتیاں دا صدقہ پہلا صلہ ہے کہ اللہ نے پہلے گناہ معاف کیتے قرآن دی روح تے نیکیاں نو اضافہ قیامت تک ہوندا رہنا و شکور نال اللہ فرمایا میں ذل عرش العظیم بادشاہاں دا بادشاہ میں شہنشاہاں دا شہنشاہ میں اے محب اہل بیت میں تیرا شکر گزار میں خالقاں دا خالق مالکاں دا مالک شہنشاہاں دا شہنشاہ عرش عظیم والی سرکار ہو کے تیرے مسلی دا میں شکر گزار ہاں تو بطول دی اولاد دا حیا کیتا ہے ادب کیتا ہے محبت کیتی لو سارا قرآن پڑھ جو جے خدا کسے نمازی دا شکر گزار وکھا دیو تے منہ منگے نہ کسے روزے دار دا وکھا دیو کسے حاجی دا وکھا دیو الحاج مولانا الحاج نیکیاں اپنے اپنے مقام تے پر محبت جی میں نماز واجب ہے روزہ واجب ہے حج واجب ہے زکات واجب ہے اہل بیت دی محبت واجب پر انہاں نالے ود کے واجب ہے یہ کتے نہیں آکھیا پہ تو روزہ رکھیا تے تیری محبت اہل بیت قبول ہے یا تو نماز پڑھی تے حب اہل بیت تیری قبول ہے یہ کتے نہیں آکھیا الٹا یہ فرمایا پہ جے تو اہل بیت نال محبت کیتی تے تیری ہر عمل منظور ہے جے نہ کیتی تے ہر شے مردود ہے مستدرک حاکم سوائے کے مورکہ بالحمکی سوائے 237 فرمایا واللہ انہ رجل سفن بین رکن والمقام قاد وقام لقی اللہ یوم القیامت وہو مبغض لأہل بیت محمد دخل النار پاک نبی نے فرمایا اگر کوئی بندہ مصطفیٰ باد دی مسیح تے نہیں مصطفیٰ باد دے امام باڑے وچ نہیں توڑ خانے کعبے وچ آ کے نماز پڑھے نماز تے نماز پڑھتا رہے منہ تے روزے دار رہے اتھی وہ موت واقع ہو جائے وہو مبغض لأہل بیت محمد دخل النار اگر سینے میں اہل بیت دی محبت نہیں عداوت ہے تے جہنم دے وچ جائے گا نہ کعبہ بچائے گا نہ نماز شفاعت کرے گی اس ملعون دی
اہل بیت کی محبت نال مقرون ہے ہر شے۔ کنیاں صفت ہوئی 5؟ پہلی صفت سلام، دوجی صفت درود، تیجی صدقہ زکا حرمت صدقہ زکات، چوتھی عصمت و طہارت، پنجویں وجوب محبت۔ اے جڑیاں صفتاں پاک رسول دیاں نے تیرے امام کہندے نے اے اہل بیت دیاں وی ایہی صفتاں۔ تے جے پاک رسول انہاں 5 صفتاں دا مالک اپنی جگہ تو کتے غائب ہوئے تے نبی پاک دی جگہ اسے ہی ہونا جڑا نبی پاک دی صفتاں دا وارث ہے۔ اور سانو سمجھ نہیں آتی تے نبی دے 5 صفات دا مالک ہے تے او دی جگہ تے آندے بے صفت ایک بھی صفت نہیں۔ میں آ گیا پھر پلٹ کے اپنے موقع تے جڑا نبی آیا انما یرید اللہ دے حصر وچ نبی نبیاں وچ بے مثل ہے۔ جڑا ولی آیا انما یرید اللہ دے حصار وچ ولی اولیاء دا شہنشاہ ہے۔ جڑی بی بی آئی مخدرہ عصمت و طہارت او ملیکۃ الاسلام کائنات دی عورتاں تو ممتاز۔ جڑے شہزادے آئی انما یرید اللہ دے حصر وچ وہ سوائے اپنے بابے تے نانے دے کائنات دے کل جنتیاں دے سردار نے، پاویں جنتی نبی نے تے پاویں غیر نبی نے، پاویں ولی نے تے پاویں غوث ہے، یہ سارے دے سردار۔ آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی انما یرید اللہ دے حسر چاون والا نبی صرف نبی نہیں، نبیاں دا نبی، نبیاں دا رسول، نبیاں دا امام۔ اگر آدم تو عیسیٰ تک کل نبی وہ ایمان نہ لیا دی مدد دے وعدے تے کیمرہ رہن انہوں دیا نبوتاں غرق ہوندیاں۔ ساتوں جن نہیں تھے پانی کوئی جناب جی غرق ہوندی۔ میرا نام ہے تاج الدین حیدری، زبانی جمع خریدہ میں عادی نہیں، ایک گل بھی اللہ دے قرآن پیش کر۔ میرا ہاتھ چلا دا پاک قرآن ہے، 3 پارہ سورہ ال عمران۔ میرے مولا دا پاک قرآن، میرے خالق دا پاک فرمان، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ او میرے پیارے حبیب و ویلا یاد فرما جدو میں خالق نے نبیوں کو میثاق لیا، قسمیہ وعدہ، حلفیہ عہد کہ اے آدم تو عیسیٰ تک نبی لینے لگو، حلف چاہو تو انہوں نبی بنانا، رسول بنانا، کلمدان عصمت تواڈے سپرد کرنا، پر پہلے حلف چاہو۔ حلف مولا کس بات دا کہ جدو میں تانوں کتاب و حکمت دی دولت نال مالا مال کر چکا، سرفراز فرما چکا، آخر میرا رسول مصدق حسنین دا نانا، زہرا دا بابا، حیدری دا مولا، مولا علی دا مخدوم، کائنات دا والی، تاجدار ختم نبوت، دنیا تے جلوہ گر ہوئے تو اڑے تے 2 چیزاں واجب نے انہوں انجام دے سو۔ پہلی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ، تُلا ضرور بھی میرے نبی آخر زمان تے ایمان بھی لیاؤ گے، ضرور بھی ضرور دی مدد بھی کرو گے، مدد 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 مدد۔ اے پنجتن پاک دا صدقہ مدد دا لفظ میں 5 دفعہ اس واسطے دہرایا کہ پرانیاں قضاواں پہ دینا۔ جس زمانے میں آپ امام آسنا اب مسیتاں وچ ہوں تے 12 دے بعد 13واں کسی نے نہیں نہ منیا، کوئی زمانہ گزریا میں آپ امام ہاں، جے سونا باہروں میں امام صاحب نے ملنا نہ کہ گل کر حکم کر کے نہیں، میں گل ہی امام صاحب نہ کرنی تے چھاتی تے ہاتھ رکھ رہا میں ہی امام ہاں، میاں کھاؤ جو کہنے زبان نال بھی بن جانا امام تے چھاتی تے ہاتھ رکھ کے ہاتھوں بھی گواہ کر لینا میں امام۔ اس ویلے آندے ہوندے اللہ دے سوا کوئی مددگار، تو آلے والا خط، توتے والی رٹ، میاں مٹو چوری کھانی، ملوانے جو سکھایا استاداں نے 19 استاد ہوتے۔ جمعے دا آواز ہونا، توحید تے تقریر ہونی، اور جڑے دے پترا اللہ کے سوا کوئی مددگار نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی مشکل کشا نہیں، نہ کوئی نبی ہے، نہ کوئی علی ہے، نہ کوئی ولی ہے۔ پڑھ کے وے قرآن ایاک نعبد و ایاک نستعین، جدو آیت پڑھی تے ضمیر جاگی، کوئی کملیا تو تے ٹھگیاں لائی بیٹھا امام ہو کے ٹھگ،
اللہ دی سوا کوئی مددگار نہیں. تیرے پتہ بھی نہیں بھی کیویں ہے تے کیویں نہیں سوچے کدی. اے جو آیت قرآن پاک دی سپارہ 53 ہے سورہ آل عمران ہے. نام اس آیت دا آیت میثاق ہے. اللہ پاک نے آدم تو عیسیٰ تک 1,24,000 نبیوں جو اپنے محبوب دی مدد لئی پابند کیتا ہے. تے جے اللہ دے سوا مددگار کو نہیں سکتا تے خدا انہوں نے پابند فرمایا کیوں؟ تے پھر اللہ نے انہوں آدم تو لے کے عیسیٰ تک نبیاں حضور دی مدد دی پابندی قبول فرمائی کیوں؟ انہاں چ کوئی تے بول کے کہندا یا اللہ کرنا کرانا سب کچھ تو ہے تے سانو ایویں پابند پیا کرنا اسی تے کسے جوگا ہی نہیں. ساڈے تے ہتھ اختیار وچ کچھ نہیں. اگر اللہ دی سوا غیر کو مدد منگنا جائز نہیں، کوئی ہستی مدد دی پوزیشن وچ نہیں تے آدم تو لے کے عیسیٰ تک 1,24,000 نبیوں نو اللہ نے اپنے محبوب دی مدد لئی پابند فرمایا کیوں؟ آیت بنا کے قرآن چلائی کیوں؟ 1400 سال تو بچائی کیوں؟ نبی تے علی دی مدد دے منکراں نو تراویحاں وچ پڑھوائی کیوں؟ بھائی اگے پیچھے تے نہ پڑھ سکے بھی جتوں کھولیے قرآن جی بات تو اکثر تو اونچا ہی ہوئے. بھائی جتوں وضو کر کے بسم اللہ کر کے کھولیا اتوں شروع کر دیتی تلاوت. اگے پیچھے تے ایویں ہی ہیں. تے ماہ رمضان تے تراویحاں 7ویں تک مکدا ہے ادوں تے آیت وچ آوندی ہے پڑھی جاندی ہے پیش نہیں ہو سکتی. اگے پیچھے نہیں تے تراویح وچ تے غور کر کے اللہ دے سوا مدد نہیں تے نبیوں نو خدا پابند کیوں کیتا؟ ایک دو آیت اور پڑھ دینا. مولوی صاحبان بیٹھے ہو نوٹ کر لو جی، گھر جا کے اپنی تفسیراں کٹ کے ذرا پھول لیا جی. دوسری آیت 16واں پارہ سورہ طٰہٰ میرے خالق دا پاک قرآن میرے مولا دا پاک فرمان اذهب الى فرعون انه طغى. موسیٰ نو فرمایا جا دربارے فرعون سرکش ہو گئے بندے دا پتر ہو کے بنیا بیٹھے خدا انہوں کو بندے دا پتر بان. خدائی دے دعوے نہ کر اللہ دا شریک کوئی نہیں. تے یا اللہ وہ تے دنیا دا سرکش ترین بادشاہ ہے جڑا خدائی دا دعوے دار بنیا بیٹھا سجے کھبے وہ وزیراں دیاں لیناں لگیاں تے مینوں کس حیثیت نال شہنشاہ بھیجنا ہے؟ خالق فرمایا پہ وہ دنیا دا بادشاہ ہے تینوں میں اپنے دین تے شریعت دا بادشاہ بنا کے بھیج. تے یا اللہ ٹھیک ہے سر رکھاں تے پر کوئی بادشاہ کدی بغیر وزیر بھی ہویا؟ کہ نہیں. تے پھر میں جاندا ضرور ہاں دربارے فرعون ڈنکا مارنا تیری توحید پر وجعل لی وزیرا من اہلی ہارون اخی شدود به اجری. میں جانتا ضرور ہاں پر میرے مالک مینو وزیر دے جڑا میرا بوجھ بٹائے میرا مددگار ہو. غیر نہ دے میری اہل بیت وچ دے عام نہ دے خاص بھائی ہارون دے اس دے نال میری طاقت مضبوط کر انہوں میرا مددگار بنا. اگر اللہ دی سوا غیر کو مدد منگنا جائز نہیں تے موسیٰ کو تور تے میرا آج دا موقع دی کہندا یا اللہ مدد یا اللہ مدد یا اللہ مدد. اگر اللہ دی سوا مدد جائز نہیں سی تے موسیٰ اللہ کو مدد منگدا مددگار نہ منگدا. منگیا بند. چلو ایک آیت اور سنا دینا. اگر چل 16 تو 20واں پارہ سورہ قصص میرے مولا دا پاک قرآن وَدَخَلَ الْمَدِينَةَ عَلَىٰ حِينِ غَفْلَةٍ مِّنْ أَهْلِهَا فَوَجَدَ فِيهَا رَجُلَيْنِ يَقْتَتِلَانِ هَٰذَا مِنْ شِيعَتِهِ وَهَٰذَا مِنْ عَدُوِّهِ فَاسْتَغَاثَهُ الَّذِي مِنْ شِيعَتِهِ عَلَى الَّذِي مِنْ عَدُوِّهِ. موسیٰ علیہ السلام دوپہر نوں شہر بازار وچ نکلے جدوں لوگ دوپہر دا کھانا کھا کے سامدے کیلولا کردے دو آدمی نے آپس لڑدا ڈٹھا هَٰذَا مِنْ شِيعَتِهِ وَهَٰذَا مِنْ عَدُوِّهِ. سجے پاسے والا موسیٰ دا شیعہ تے دوجا موسیٰ دا عدو. اے شیعہ تے اے عدو آ شیعہ تے آ عدو آ شیعہ تے آ. توجہ ہے. اللہ جنہاں نو اپنے دین دا رہنما بنا کے بھیجے نبی ہوے رسول ہوے امام ہوے تے اللہ دا نمائندہ ہویا خدا دی مخلوق واسطے. اگے جڑے بندے نے انہاں دے فرقے ہی قرآن نے اس آیت نے دو دسے. جڑے نبیاں دے حکم نو مان لین تسلیم کر لین پیروی کر لین انہاں نو قرآن شیعہ آکھے. جڑے منکر ہو جان انہاں نو قرآن عدو آکھے. فرقے ہی دو یا شیعہ یا عدو یا شیعہ یا عدو یا شیعہ یا عدو. تریجے تے کسی فرقے دا قرآن نا نہیں چاہیا تو سجنے سیاہ سباپا کے نعرہ حیدری موسیٰ دا جڑا شیعہ ہے نا وہ ذرا قطرہ کمزور ہے یا شریف ہے چاہتا نہ ہی لڑنا.
پر دوجا جڑا دونوں ہتھی حضرت موسیٰ نو دوروں ویکھ کے نا موسیٰ دے شیعہ نے کہا یا موسیٰ میں تیرا پیروکار، میں تیرا تابع دار، میں تیرا نیاز مند، تو میرا نبی، میرا رسول، میرا رابر، میرا رہنما، میں مریندہ پیا، مدد کری، مدد یا موسیٰ مدد۔ حضرت موسیٰ نو ویکھیا کہہ چڑھیا بھی یہ دشمن ہوئے تے میرے مومن نو کٹے پیا، انہاں دوروں ہی ایک مک وٹ کے ایک تون مڈ سٹیا، ایسی تقریر جوڈو کراٹے دی استعمال کی تھی، موقع تے 302 ہو گئے فقضا علیہ، اور دشمن شیعہ اتھے ختم ایک کے موقع۔ پھر فرمایا ھذا من عمل شیطان، یہ شیطانی عمل ہے۔ تے مولوی بیوقوف کئی اس پاسے ٹور پہ نہیں، مطلب انہوں نے آخیا وہ بندہ مر گیا، کام شیطانی ہو گیا۔ وہ کملے نبی کو شیطانی کام ہو سکتا تو معصوم ہویا۔ انہوں نے کہا ھذا من عمل شیطان، اے جڑا شیطان دا ہے، شیطان دا بچہ ہے۔ مائیاں بہناں بھی بیٹھیاں نے اشارے نال گزردا، سارے شیعہ دے علاوہ جننے فقہا نے نا مذہب اسلام دے کسی نے ہدایت نہیں دیتی سوائے امام صادق نے۔ سرکار نے فرمایا شریعت وچ راز رکھیاں گناہ لازم آ جاندے، شے بیان کرن دی ہوئے نہ بیان کرے تے جرم ہے۔ امام نے فرمایا جدوں میاں بیوی ملاقات دے کمرے جاندے ہو، سترے اور قائم کردے ہو تے ملاقات دے آغاز تو پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھ لیں، تاکہ تسی ہر قسم دی شیطان اور شیطنت دی برائی تو تسی بھی محفوظ رہو، تہاڈی اگوں نسل جڑی پیدا ہوئے وہ بھی پاک ہوئے۔ تے جے بسم اللہ دے بغیر چاہو گے کرو گے تے پھر نال شیطان حصے دار بن سی، پھر وہ آ گیا تے وہ پاکاں نال محبت کیویں کرے، خدا دی توحید مننے کیویں، رسول دا عاشق ہوئے کیویں، علی دے ولی مننے کیویں، وہی تے ولادت صحیح نہیں۔ توجہ ہے جناب۔ موسیٰ نے فرمایا ھذا من عمل شیطان، اہدا پیو نعرہ حیدری، اے بغیر بسم اللہ ہی۔ اگر اللہ نے سوا غیر کو مدد منگنا جائز نہیں سی، قرآن دا 20واں پارہ پہلا رکوع حضرت سورہ قصص، حضرت موسیٰ دے شیعہ نے موسیٰ نبی کو مدد منگی کیوں، موسیٰ نبی دی مدد فرمائی کیوں، آیت بارہ کے خالق نے قرآن جلائی کیوں، آج تک مولویاں نو پڑھوائی کیوں؟ او میاں مدد کرو، اونج ویکھو نا ساڈی ضد ہے نا مولویاں دی، روٹی کھائیے تے روٹی توڑن واسطے پہلا ہاتھ وسیلہ، پھر انہوں چبان واسطے منہ وسیلہ، دلن واسطے چھوٹی چھوٹی کرن واسطے دند وسیلہ، پھر حلق وال سٹن واسطے زبان وسیلہ، تے میدے پہنچان لئی شاہ رگ وسیلہ۔ ایک پورا روٹی ملوانا حلوے دا ایک قطرہ چک لوے، او دے واسطے 7 وسیلے منی بیٹھے، اللہ دی باہر گالی وسیلہ ہی کوئی نہیں، نہ کوئی لوڑ ہی کوئی ہے۔ خالق نے فرمایا ہے آدم تو لے کے عیسیٰ تک نبیو، میں تمہیں نبی بنانا، رسول بنانا، قلمدان اسم تواڈے سپرد کرنا، پر حلف چاہو کہ تسی ضرور بھی ضرور میرے رسول تے ایمان بھی لیاؤ گے، نون تاکید ثقیل ہے، ضرور بھی ضرور، ضرور بھی ضرور دی مدد ہی کرو گے، مدد مدد مدد۔ تے اے یاد رکھ لو مساق میں اللہ نو دے رہے ہو، ان اللہ علی کل شیء قدیر میری شان ہے، ان بطش ربک لشدید میری گرفت فعال لما یرید میری آن ہے، کہ سیارہ وغیرہ نو نہیں، حضرت ابو ہریرہ نو نہیں، پہ تسی وعدے تو مکر جا تہاڈا کل نو بگاڑ کوئی نہ سکے، میں ان اللہ علی کل شیء قدیر ہاں۔ تے سنو فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون، اگر تہاڈے چ کوئی کل نو اس وعدے تو مکر گیا، عہد تو پھر گیا، نبی نبی نہیں رہے گا، رسول رسول نہیں رہے گا، معصوم معصوم رہے گا، ہر شے غارت کر کے فاسق بنا کے دربار وچوں اوویں کڈ دیاں گا جویں وڈکے نو کڈیا سی۔ العظمت للہ، الیاذ باللہ۔ میرے مالک تو بے نیاز ہے، تیری شان بے نیازی ہے، میری مجال نہیں تیری بارگاہ دم مارے، کسی دی بھی مجال نہیں، مگر میرے خالق ذرا مسئلہ سمجھن سمجھان لے دست بستہ عرض تے تیرے بارگاہ کر سکتا کہ میرے مولا
پہلا جملہ یہ آیت دا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ کہ میرے شہنشاہ میرے خالق تو میثاق لیا نبیاں کو تے نبی آپ تو معصوم پیدا کیتے تے معصوم کو گناہ کبیرہ تیرے نال عہد کر کے حلف دے کے مکر جانا غداری کرنا تے گناہ کبیرہ تے اے نبی تو معصوم پیدا کیتے نبی کو گناہ کبیرہ ہو ہی نہیں سکتا صغیرہ نہیں صادر ہوتا کبیرہ کتے تے پھر میرے اللہ تو عالم الغیب و شہادت جاننا مکرنا بھی کسی نہیں بل پھر مکریا بھی کوئی نہیں ایڈی لمبی چوڑی چڑک کیوں دیتی اپنے معصوم نبیاں کہ اگر فمن تولا بعد ذلک فاولئک هم الفاسقون خالق دی آواز آندی ہے حیدری فعل الحکیم لا یحل الحکمہ حکیم دا تیل حکمت و دنائی تو خالی نہیں کملیا سیانی سس بھی وہ ہوندی ہے جڑی جھڑکاں دیندی ہے دھی نوں تے مسئلہ سمجھاندی ہے نوں میں مالک نے بھی بظاہر چڑک سنائی اپنے معصوم انبیاء نو تے مسئلہ سمجھایا تیرے رضی اللہ رحمت اللہ اگر میرے پاک نبی تے ایمان نہ لیاوے ایمان دی بجائے کرے شک میرے حبیب دی مدد نہ کرے مدد بجائے چھڈ جائے میدان میں ٹپ جائے پہاڑیاں تے نبی نہیں رہندا دی نبوت ختم ہوندی ہے تیری صحبت نو کون پوچھدا ہے جڑا ولی آیا انما یرید اللہ دا حسن وچ ولیاں وچ بے مثل علی اولیاء دا شہنشاہ ولی شہنشاہ ہے اولیاء خواجہ نظام الدین اولیاء محبوب الہی تے ملفوظات لاہور اللہ والے دی قومی دکان دے چھپے میری لائبریری سے چھوٹیا جا رسالہ ہے وہ 150-200 صفحے دا وہ دے وچ لکھا ہے بھی سرکار تے وجد دے باب وچ کے سرکار تے وجد تاری ہوندا سی حق ہو جویں بندہ کر ایک واقعہ لکھا بیٹے انہوں نے شاگرد پوچھا مولا تسی بھی ولی تے مولا علی بھی ولی تو تے علی پاک دے ولی ہونے کنا کو فرق ہے علی کنے کو اونچے ولی نے تے تسی کنے کو چھوٹے ولی فرق کنا کو خواجہ صاحب نے فرمایا بیٹے کھاتے کیا ہو دلی آئی نا اردو سپیک زبان گیہوں کی روٹی کنک دی روٹی تے ذمہ دار کی کہندا ہے کہ وہ بھی گیہوں کی روٹی گندم کی روٹی پھر تیرے تے ذمہ دار دے کھانے ہی فرق ظاہر تے کوئی نہیں لیکن حقیقت اور قبلہ بڑا فرق ہے کیا کہ ذمہ دار زمین دے مالک دی حیثیت پہلے وہ ہل چلاندا ہے انہوں قابل کاشت بناندا ہے پھر وہ گندم بوندا ہے وقتاً پانی نہ سیراب کردا ہے اور جب پروان چڑھ دیے کٹ کے پھو علیحدہ تے دانے علیحدہ پھو اپنے حیوان والی سٹور کرتا ہے گندم اپنے انسان والی گھر سٹور کرتا ہے جب ضرورت پڑتی ہے اسے جب مالک کی حیثیت سے قبلہ گھر سے نکلواتا ہے پسواتا ہے اور کھاتا ہے تے بیٹا جی تسی کی کہندے ہو جیڑا کو 4 پائیاں میاں صاحب چودھری صاحب اپنی ٹھیری وچوں اللہ واسطے مسیتے کل دین یا درس کل دین یا خانقاہ کل دین اسی او چودھری دے گھر دی خیرات اتنے لکھا پہ خواجہ صاحب تے وجد دی کیفیت اتاری ہو نعرے مارن پہ حق حق علی حق اٹھ کھڑے ہو کھبے پیر تے پار پا کے سجا چاہ کے انگوشت اجازت لہرا کے کہندے بیٹا او بچڑا مسئلہ تے تو آپ ہی حل کی کھاندا ذمہ دار بھی روٹی ہے تو بھی روٹی اور مالک دی حیثیت نال کھاندا ہے تو دے گھر دی خیرات کر ہاں اساں بھی ولی ہے مولا علی بھی ولی علی خود شہنشاہ ولایت اسی ولی بنے علی دے گھر تو خیرات لے کے ولی بنے نعرہ حیدری اسی علی دے گھر دی خیرات لے کے اللہ بھیا قرآن میرے ہاتھ جن کائنات ولی نے نا داتا صاحب ولی اب بابا فرید گنج شکر ولی ہے شاہ شمس تبرید ولی حضرت شاہ یوسف گردید ولی گولڑا شریف ولی چورا شریف ولی موڑا شریف ولی اے جنیاں نے نا ولایتاں اے او نے جنہ علی دے گھر دے دروازے تے کشتہ پھیلا کے ولایت دا چٹکا منگ کے گداگری کر کے لیا تے جے ناراض نہ ہوے تھوڑا جا چونا دیواں سمجھاون لئی دعا غفلت آئی دلاون لئی او میرے سونیا ویرا میرا سجنا میرا مکھنا میرے چند جنہ علی دے گھر وچوں خیرات منگی ہے ولایت دی انہاں خیرات والیاں نوں تے اللہ دا ولی منی بیٹھا جس نے پوری کائنات نوں کرو خیرات دے کے ولایت دا مالا مال کیتا او دے علی ولی اللہ پڑھدا نال نکاح ٹوٹدے کیوں نہیں پڑھدا علی ولی اللہ قاضی ثناء اللہ پانی پتی شاہ ولی اللہ شاگرد رشید کہندا ہے کہ علی او ولی ہے
ما بالغ احد من الامم سابقۃ درجۃ الاولیاء الا بتوسط روح علیہ السلام. آدم تو لے کے عیسیٰ تک پہلے نبیاں دے زمانے وچ بھی کوئی ولی ہونا چر ولی نہیں بنیا جب تک اس نے علی علی نہیں کیتا. اور پیر ڈلیانے والا پیر ہے جنہ چر دادے دا نام نہیں لیا ولی نہیں ہے کوئی بنیا. صلوات بڑے با واجب بلند کر. تے جڑی بی بی آئی مخدرہ عصمت و طہارت او دی ماں ملیکۃ العرب طاہرہ طیبہ صدیقہ اے لقب ہاں خدیجہ دے سرکار دے آمد تو پہلے. ملیکۃ العرب دا معنی عرب دی شہزادی. ماں ملیکۃ العرب تے بیٹی ملیکۃ الاسلام. آدم تو اسلام دا ابتدا ہوئی ہے خاتم الانبیاء تے تکمیل ہوئی. کل عالم اسلام دی شہزادی خاتون قیامت. بخاری سمیت 72 کتب حدیث اہل سنت تے شروع حدیث ہے فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ. رسول فرمایا میری بیٹی زہرا جنتی عورتوں دی سردار ہے. کیسی سردار ہے؟ علامہ مولا علی کری کہندا ہے والحدیث بظاہرہ یدل علی انها افضل النساء مطلقاً. یہ حدیث دلال کر دی بی بی فاطمہ کائنات دی عورتوں تو افضل تے سردار مطلقاً علی الاطلاق سب تو بلند تے سب تو افضل. حتی من خدیجہ و عائشہ و مریم و آسیہ. میں دا خلاصہ کرنوں میری تحقیق ہے میرا حاصل مطالعہ میں اس دعوے نوں ہر جگہ تے ثابت کر لی حاضر بحمد اللہ. حضرت حوا سلام اللہ علیہ تو لے کے مریم صدیقہ تک، مریم صدیقہ تو لے کے خدیجہ طاہرہ تک، خدیجہ الکبریٰ تو لے کے امام زمانہ دی والدہ حقیقی سرکار نرجس خاتون تک میں نیا دے کے اعلان کرنا کوئی مخدرہ عصمت و طہارت بی بی اس ویلے تک جنت دی قدم رکھن دی مجاز نہیں جب تک زہرا دی سرداری نو چوک کے سلام نہ کرے. الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. بی بی دے بچڑے کل جوانان جنت دے سردار ہیں. مخدرہ تے عصمت دی سردار فاطمہ، مردہ دے سردار حسنین. جڑی جنتی عورتاں دے سردار بطول ہوئے میرے پیر علی دی بیوی علی دی نوکر. جڑے جوانان جنت دے سردار ہیں حسنین امامین سیدین شریفین کریمین وہ بھی میرے مرشد علی پتر علی دے غلام علی دے نوکر. اور چلی دیا چلیا جس علی دے قدمہ دو جہان دی سرداریاں سر چکائی بیٹھیاں انہاں نوں نعرہ حیدری کیویں ملائے اکو جائے. آدھے جی یہ گلاں ساریاں چنگیاں پر کدی شیعہ پٹن نہ. دیکھو امام حسین شہید ہویا تے شہید زندہ ہوندا ہے تے زندہ نو پٹنا کتھے لکھیا؟ وہ ظلم خدا دا. کوئی بندہ زندہ ہوئے ٹولی بنا کے حیفلانے کہ لاڑ کے مر جائے گا. میرے امام نو حسین شہید زندہ ماتم کر. میں کہا جی ٹھیک ہے اسی ماتم کر دے ہیں تے کردے رہنا ہے تے قیامت تک خواہش بھی ہے کردے رہیے. دارا دے چند دے غم وچ ماتم. اب تسی جڑا ٹھیکہ لیا ہے تسی دسو تہاڈے کول دلیل کی ہے ماتم حرام کرن دی؟ الحرام و ثابت ہے بدلیل قطعی جن. حرام تے وہ شے ہوندی جنوں دلیل قطعی ثبوت حرام کرے. وہ قطعی ثبوت پہلے نمبر قرآن دی آیت محکم دوجے نمبر حدیث صحیح متواتر ہے. جی قرآن دی آیت ایک کئی چتریاں پارے چ کڈ جدے اللہ فرمائے لا تضربوا صدورکم وجوہکم چھاتی نہ پیٹو منہ تے ہاتھ نہ مارو. تے جدو اللہ نے منع نہیں کیتا تے مولوی عبداللہ کو ٹھیکہ لے لیا فتویاں. جواز دی آیتاں موجود ہیں. 6واں پارہ پہلی آیت جزا برائے مظلوم دی تخصیص خالق نے قرآن کر دی. 7واں پارہ پہلی آیت رونا عارفاں دی نشانی تے منع کرنا غافلاں دی علامت. 10واں پارہ آیت غار اذ یقول لصاحبہ لا تحزن. تے اے تفسیر ابن کثیر لکھا ہے تا حضور نو لا تحزن کہنا تاں پیا فجال ابو بکر یا جو حضرت رو پیٹ رہے تھے جزا فضا فرما رہے تھے بال نوچ رہے تھے گریبان چاک کر رہے تھے کپڑے پھاڑ رہے تھے. حضور نے انہیں تسلی دیتی. ہن فرما پیو کدے غم چ رو پٹ رہے سن. اپنے غم تے نہیں کہندے بھی اپنا غم سی رسول دا نہیں.
تے جے رسول دے غم تو رو رہے رسول زندہ بھی نہیں تے کول زندہ بیٹھے تسلیاں بھی دے رہے ہیں جے زندہ دے غم رجونا حماقت ہے تے غار ہے جے غلطی کیوں ہوئی 13واں پارا چوتھا رکوع حضرت یوسف زندہ دے غم میں یعقوب یا آصف علی یوسف ہائے میرے مظلوم یوسف 40 سال تک ماتم کرتے رہے روندے پٹتے رہے 26واں پارا سورہ الذاریات آخری رکوع 26 پارے دا فاقبلت امرأتہ فی سرۃ فسکت وجہہا وقالت وجوز حکیم پھر سامنے آ گئی بی بی حضرت ابراہیم کی ہائے ہائے کرتی ہو اور اس نے منہ پیٹا افسوس سے ہائے ہائے بھی موجود ہے افسوس بھی موجود ہے منہ تے پٹنا بھی موجود ہے قرآن کے وچ موجود ہے تے آپ مولانا شرف علی تھانوی دے ترجمے وچ موجود آیتاں دا آیتاں نال حدیثاں دا حدیثاں نال بخاری پہلی جلد صفحہ 140 تبع مصر بخاری پہلی جلد صفحہ 167 مطبوعہ بیروت میرے ہاتھ میں ہوا مولن یضرب فخذہ در بطول تو نبی حالت افسوس سے پلٹے اپنے زانوں تے پیٹ رہے سا یہ شرح فتح الباری شرح بخاری جلد 3 صفحہ 9 کہتا فی جواز و ضرب الفخذ اندہ تصویر تو پتہ چلے افسوس ویلے جسم نو ضرب لا لینا پٹ لینا ماتم کر لینا بدعت نہیں خلاف اسلام نہیں جائز ہے تے نبی کریم دی سنت کے عین مطابق ہے در بطول تے خود رسول ماتم کیتا ہے خانہ رسول وچ ازواج نبی ماتم کیتا ہے سیرت ابن شام تو لے کے مسند احمد حنبل جلد 6 تک 14 کتاباں چ لکھا کہ مائی عائشہ فرماندیاں نے جدوں وفات رسول ہوئی سر سرانے تے میں بیبیاں نہ اٹھتی التدم مع النساء واضربها جی چھاتی پٹدی اٹھ کھلوتی باقی صرف چھاتی پٹن میں کدی چھاتی کٹا کدی منہ تے پٹا باقی اکیرا ماتم میں دوہرا ماتم ایک میت دے درمیان پئی ہوئے 4 چفیرے 9 بیبیاں ماتم کرن ایمان قرآن نال گل کر ماتم دا حلقہ بندا یا نہیں تے جدوں نبی پاک دی وفات ویلے ازواج نبی 9 نے ماتم کیتا گھر رسول دے ماتم برپا رہا یا کلمہ رسول دا چھڈ یا رسول دے پتر دا ماتم من تریجا راہ گئے مدارج النبوت جلد 2 صفحہ 544 وچ عاشق رسول بلال دا ماتم متا امام مالک صفحہ 90 طبع سعیدی کراچی دیہات دے رہنے والے صحابی سلمان دا ماتم اور ابن ماجہ صفحہ 3 کتاب الطہارت باب غسل النائم الولو القلب حضرت ابو ہریرہ دا دوتھڑی ماتم سیرت النبی علامہ شیبلی چ رسول دے حکم نال حمزہ شہید دا ماتم اور مارج نبوت رکنے 4 میں حضرت عمر دا اپنی بیٹی دی خبر طلاق سن کے ماتم پر اسی اس واسطے ماتم نہیں کرتے بھائی کہ بھائی بلال پٹے نے یا حضرت عمر پٹے نے یا مائی عائشہ پٹی ہے یا ابو ہریرہ پٹے نے آ کتاب الہی ہاتھے چی ہن سارتے اساں اس واسطے ماتم کرنے ہیں زہرا دے چن دے لاشاں تے زہرا دیاں تھیاں تے نوہاں جو کربلا چ ماتم کر کے گئیاں سب تو پہلے ماتم کہ حسین مظلوم دا کربلا وچ رسول زادیاں کیتا سجاد تے باکر کرائے سب تو پہلے حلقہ ماتم جنہا زینب خاتون نے پڑھی ابن کثیر نے البدایہ والنہایہ جلد 8 سے صفحہ 193 چ لکھا لما مرت النسوۃ بالقتلى سینا ولتمنا خدودہن وشققن جیوبہن جدو آئی ہے نا زینب اپنی پھینا پتریاں پرجائیاں نو لے کے حسین مظلوم دے لاشے تے بیبیاں ٹھائی مار کے رنیاں سرا وچ کربلا دی کھا کے منہ تے تماچے مارے نے گرے بان چاک کیتے تے بی دا نوحہ لکھیا پیا ہوتا بی نوحہ بھی پڑھے کدی ویکھے حسین مظلوم دے لاشے وال کدی ویکھے مدینہ رسول وال تے نوحہ دی اعلانی اٹھائی یا محمد صلی علیہ اللہ و ملک السما کدی ویکھے ہائے میرے درود و سلام دے وارث رسول ہے میرے بابا رسول ہے درود و سلام دے وارث رسول اللہ دے فریضے تیرے دے درود و سلام پہ پڑھ دے یا درود و سلام دا وارث حسین کل دا کٹھا بھی آئی نانا نہ بے دینا اپنے دفنائے تیرے پتر دا لاشا کل دا بغوروں کے بے گوروں کفن بھی آئی وَبَنَاتُ كَسَبَايَا نانا اے مسئلہ زینب دی سمجھ بھی جنی پیا پاؤندا میں تھی بھی تیری تے کہندی بھی تیری امت دی ٹھائی مار کے بی بیاں رونیاں وابقت واللہ کل عدو و صدیق سجد دشمن ٹھائی مار کے رون پٹن لگ پے ایک دوسرے نے پوچھ دینے کون ماریا گیا دس دا کوئی نہیں کون ماریا گیا دس دا کوئی نہیں ایک
حنظلہ صحابی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا پتر عبداللہ بن حنظلہ بھی کربلا وچ ورگلا کے لیاندا گیا یا لشکر جدید وچ جدوں نے نوحہ سنیا تے ماتم دیا تو کہنے لگا کی انہاں نوں پوچھ دینا تانوں کوئی دسنا میں دسنا کون ماریا گیا انہاں نے کہا تینوں کیویں پتہ لگا انہاں نے کہا مینوں انج نہیں پتہ لگا مینوں اس بی بی دے نوحے نے معرفت دتی اے جڑے کہندے نے باغی مارے گا باغی نہیں اے بی بی دے نوحے مینوں معرفت دتی ہے مینوں سجان دتی ہے مینوں عقل دتی جس بزروم دی لاج دے کل دیگر دے کھوڑے پھج گئے نے وہ باغی نہیں وہ نمازی ہے پتر رسول دا جیڑیاں چادراں چھڑوا کے بال پھکھیر کے والا مٹخاگ دا پردہ بنا کے ماتم پہیاں کر دیا نے بطول دیاں تھیاں تینوں آج کار رسول اور بطول دا اجڑ گیا 70 تو 30 تو 70 تک لشکر یزید دے جرنیلاں وچوں بندے علیحدہ ہوئے او یزید تے لعنت کر گئے امر سعد ابن زیاد تے لعنت کر گئے امر سعد نے شنوں نو آکھیا روک دے ماتم اگر یہ بی بی 8 پیر ماتم ہور کرا گئے یہ ساری فوج بغاوت کر جائے گی ہو سکتا ہے تھوڑیاں لاشاں تے بھی اوتھے گھوڑے پجان جویں تساں حسین تے پجائے روک دے ماتم میں ذاکر نہیں مولوی ہوں ریاض القدس تو لے کے ذریعہ تو نجات تک 6 ختم مقاتل میری آؤٹ لائناں لگیاں ہوئی سب تو پہلے ماتم حسین مظلوم دا رسول زادیاں کیتا سجاد تے باکر کرایا سب تو پہلے کربلا دے ٹبیاں تھے غربت حسین دا نوحہ زینب نے پڑھی تے ہن قرآن میرے ہاتھ ہی ہن سر تے 6 کتاباں چ پڑھی بیٹھا سب تو پہلے حسین دا ماتم کربلا وچ امر سعد دے حکم نال شمر نے ڈکی کسی عورت نو بھیجے رکے نہیں کسی ضعیف العمر نو سجاد کو ٹوریا ماتم رکا دے نہیں سجدہ دی دائی فضا نو بلا کے کہ آقا زادیاں نو کہا ماتم نہ روکن بند کر دیں ورنہ زیادتی کرے سن نہیں اس ویلے تک زہرا دی تھیاں تے نواں حسین دے لاشے تو اٹھیاں نہیں جب تک انہاں دیاں کنڈا رنگین نہیں ہو گئی اس واسطے میرا شیعہ بھائی ہو یا اہل سنت دل کھول کے کیتا کر گا میں حسین وچ ماتم اے او ماتم ہی جس نو زہرا دی تھیاں کوڑے چل چل کے جاری رکھے اللہ لعنت اللہ علیکم القاذبین والظالمین وسيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون تشریف رکھو سید علی رضا داؤد خیر بیٹھے نے پڑھ رہے ہیں اور بھی ذاکر تے مولوی اتنے نے بابا شمار نہیں